پوشتے میں خوشبو کیڑے ہو لگ تو آئے گئے اور تری بس بچ بہ کے مکے دا چھیڑو تری بس بچ بہ کے مکے دا چھیڑو امامت دے رتبے تے فیض ہو گیا ہے تدے ہوٹ لگے تو یہ راز کھول گئے جو پتھر نو چمڑ بھی جائز ہو گیا تیرے ہوٹ لگے تیرے ہوٹ لگے تو یہ راز کھول گئے جو پتھر نو چمڑ بھی جائز ہو گیا ہے اور ساری دنیا قدماں تلے اس دے سائیں تا آپ ہی آپ ہو جتھو شرک شروع تھیندا ہے اتھے تائیں تا آپ ہی جتھے شرک شروع تھیندا ہے اتھے تائیں تا آپ ہی آپ ہو اور جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جیڑا راز عمر دا منکر تھی او بشر جب دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک کے تاوت سچ زمین تے نہیں آیا